كما أخرجك ربك من بيتك بالحق جس طرح نکالیا تواڈے رب نے تواڈے گھر چوں نال حق دے وَإِنَّ فَرِيقًا مِّنَ الْمُؤْمِنِينَ لَكَارِهُونَ اور مومنہ چوں ایک جماعت راضی نہیں واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا خدا بے شمار لاکھ آداب درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی پہ جس مقام عالی شان نو میں اس وقت تلاوت کیتا اے مقام عالی شان اللہ مالک الانام ذوالجلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب کا 9واں سپارے دا رکوع 15واں سورت کا نام سورہ انفال، سورت کا رکوع پہلا۔ اسلام نو ہر دور دے اندر میدان دے کفار نے منصوبے بنائے نے اور طرح طرح کے منصوبے بنا کے اسلام دے پرچم نو سرنگو کرن دیا کوششاں کیتیاں، لیکن اسلام دن بدن بڑھتا گیا، پھلتا اور پھولتا گیا۔ کہ بالآخر ہر دور دے اندر کفار دیاں سازشاں ناکام ہوئیاں اور وہ نامراد لوٹے، اور نتیجہ تن اللہ نے اسلام نو ہی غالب فرمایا۔ اسلام غالب ہون واسطے آیا، مغلوب رہن واسطے نہیں آیا۔ بعض اوقات وقتی مسلمانوں کا امتحان اللہ نو درکار ہوندا ہے تو اللہ اپنے بندیاں کا امتحان کرتے ہیں، ورنہ حقیقت دے اندر اگر کوئی پریشانی مسلمانوں پہنچتی ہے تو وہ بھی انہوں کی عظمت کا سبب بن جاتی ہے۔ میرے بھائیو،
میرے برادر یہی وجہ کہ میرے اپنے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے جدوں آپ نے اعلان نبوت فرمایا ادوں تو لے کے مکے والوں نے آپ نے طرح طرح دیا آزمائشیں مبتلا کیتا اور پیارے پیغمبر علیہ السلام نو پریشان کرن دیا کوششاں کیتیاں. پھر ایک ایسا وقت بھی آیا کہ پیارے پیغمبر علیہ السلام مکہ چھڈن تے مجبور کر دیتے گئے اور آپ مکہ معظمہ کو خیر بات کہہ کے یثرب یعنی بعد کے اندر جنوں مدینہ طیبہ اور مدینہ تو رسول کیا گیا، میرے آقا نے مستقل جا کے مدینہ طیبہ قیام فرما لیا اور ایک ہی حصہ کہ پیارے پیغمبر علیہ السلام نو مشرکین مکہ نال یکے با دیگرے کئی جنگاں کرن دی نوبت آئی اور کرنیاں پئیاں، جہدے وچوں دو غزوات دو جنگاں ایسیاں نے کہ جنہ دے اندر میرے آقا علیہ السلام بذات خود تشریف لے آئے نے. اور پھر مزے کی بات یہ کہ یہ دونوں جنگاں جہڑیاں اسلام سے لڑیاں گئیاں نے کفار نال، ایک جنگ بدر جنوں غزوہ بدر کے نام نال یاد کیتا جاتا ہے اور ایک فتح مکہ. یہ دونوں غزوے رمضان المبارک دے مہینے چ مار کے سامنے آئے نے اور یہ دونوں غزوے رمضان المبارک دے اندر ہوئے نے. اور پھر اس کو بھی عجیب بات یہ کہ یہ دونوں غزوے 17 رمضان المبارک نو پیش آئے نے. غزوہ بدر سن 2 ہجری دے اندر 17 رمضان مبارک نو ایک جنگ ہوئی ہے اور سن 8 ہجری دے اندر یعنی 6 سال بعد غزوہ فتح مکہ پیش آیا اور یہ بھی 17 رمضان مبارک نو پیش آیا. ذرا انہاں جانشاراں دیاں عظمتاں تے غور کرو کہ جنہ رمضان دی حالت دے اندر اللہ ذل جلال دے پاک پیغمبر علیہ السلام دے شانہ بشانہ دشمنان اسلام نال مقابلہ سے مجادلہ کیتا. آئیے ذرا غور فرمانا، میرے اور تواڈے پیر و مرشد آمینہ دلال امام الانبیاء حبیب خدا محبوب کبریا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم سن 2 ہجری دے اندر میرے آقا علیہ السلام نو غزوہ بدر دشمنان اسلام کے مقابلے سے لڑنا پیا. اور میں انشاءاللہ الرحمن کوشش کرانگا کہ آج دے عظیم الشان خطبہ جمعہ کے اندر ان دونوں غزوات کے حوالے نال میں اپنی معروضات تے گزارشات کو ساتھ گوش گزار کراں. میرے آقا علیہ السلام جدو دشمنان اسلام نال بدر دے موقع تے آمنا سامنا ہویا تے اللہ ذل جلال دے پاک پیغمبر علیہ السلام دے نال صرف 313 دی تعداد پیغمبر دے صحابہ دی
تے مکے والے انہاں کول اسلحہ بھی موجود ہے۔ ادھر عجیب کیفیت ہے کہ میرے آقا علیہ الصلوۃ والسلام دے 313 صحابہ نے اور 313 بھی وہ 18 کے 17 سالاں دے بچے تے نوجوان پا کے پھر کتے 313 بنتے ہیں تے ادھر 1000 کی تعداد کافراں دے ادھر 313 نے کسی کو تیر تے کمان کوئی نہیں، کسی کو کمان تے چلان نہیں تیر کوئی نہیں، کسی کو تلوار تے بچاؤ نہیں زیرہ کوئی نہیں، کسی کو زیرہ تے اودے کو خوف پہنن واسطے کوئی نہیں، بے سرو سامانی دا عالم ہے۔ اور ادھر مکے والے 1000 کی تعداد ہے، انہاں کول آلات حرب و ضرب بھی نے، انہاں کول سامان جنگ بھی ہے، انہاں کول تیر بھی تے تلواراں بھی نے، پہنن واسطے زرہ بھی نے، سواریاں واسطے گھوڑے بھی نے۔ اب یا اللہ ہن چشمے تصور نہ کبھی دیکھو کہ چشمے فلک نے کیسا پیارا منظر تے عجیب منظر دیکھیا، اور 300 کا تے 1000 کا مقابلہ ہی کیویں ہو سکتا ہے جبکہ انہاں نہ کمان جنگ بھی پورا نہ ہوئے۔ اللہ ذو الجلال والاکرام دا قرآن اس بات کا اعلان فرما رہا، اللہ ذو الجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو کما اخراجک ربک من بیتک بالحق وان فریقا من المؤمنین لکارہون یجادلونک بالحق بعدما تبین کأنما یساقون الی الموت وهم ینظرون وَإِذْ يَعِدُكُمُ اللَّهُ إِحْدَى الطَّائِفَتَيْنِ أَنَّهَا لَكُمْ وَتَوَدُّونَ أَنَّ غَيْرَ ذَاتِ الشَّوْكَةِ تَكُونُ لَكُمْ وَيُرِيدُ اللَّهُ أَن يُحِقَّ الْحَقَّ بِكَلِمَاتِهِ وَيَقْطَعَ دَابِرَ اے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اپنے گھروں نکلے نے تے رب دے آدم نہ نکلے نے۔ اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اپنے جانثارا تے اپنے پروانیاں نو لے کے تشریف لے آئے نے۔ کافراں دیاں بھی اطلاعاں میرے پیغمبر تک پہنچیا ہے، اور اصل یہ سارے مارکے دا سبب جہاں وہ ابو سفیان دا قافلہ تجارت ہے کہ جدے تے مسلمان دسترت حاصل کرنا چاہتے سر میرے آقا علیہ الصلوۃ والسلام دے پروانے تو ایک قافلہ تے بد نکلیا کہ مکے والیاں نے چڑھائی دا ارادہ کر لیا۔ ابو جہل تے ابو سفیان اور اس قسم دے بڑے بڑے کافراں دے سردار جڑے نے ابو جہل چونکہ سامان تجارت لا کے سفر وچ ایدے تک بھی اطلاع پہنچ گئی ہے۔ عتبہ تے شیبہ تے امیہ تے ابو جہل جیسے لعین زمانہ تے مکے دے کافراں دے سردار جڑے نے انہاں نے پروگرام بنایا، انہاں کہا کہ ہن موقع مل گیا، ہن اساں محمد تے اے دے یاراں نو نہیں چھڈنا صلی اللہ اساں نہیں انہاں نو چھڈنا۔ اللہ میری توبہ، پر انہاں بے وقوفاں نو کی پتا ہے کہ اصل تے میرے رب دی ذات دے اختیار کے سارے کام نے، اور اللہ نے اپنے نبی کا وعدہ فرمایا۔ اللہ ذو الجلال فرماندے ہو والذی ارسل رسولہ بالہدی الذی ارسل
ورسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره المشركون. میرے پاک پیغمبر علیہ السلام نو میدان دے منصوبے بنانے والے اگرچہ ابو سفیان نے پھر پیغام بھیجا کہ چونکہ ساڈا قافلہ تجارت بچ نکلے تے تانوں لڑائی دا ارادہ ترک کر دینا چاہیے. ابو جہل کہنے لگا یہ نہیں ہو سکتا, ہن تے اسی نکھیڑا کر کے ہی آواں گے, ہن تے انہاں نوں معاذ اللہ صفحہ ہستی تو مٹا کے ہی آواں گے. اور سیانے آندے نے کتے دی موت آئے تے مسجد کا رخ کر لینا. اس بے ایمان دی موت آئی ہے تے انہیں میرے پیغمبر دی طرف رخ کر لیا. جن نے میرے پیغمبر کا آمنا سامنا کیتا اللہ نے دنیا کے اندر بھی ذلیل تے رسوا کر دیتا تے قیامت کے دن بھی اللہ ذلیل و رسوا کر کے انہوں اٹھان گے تے جہنم دا بانن بنان گے. اللہ ذل جلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آ رہے ہیں تواڈے دشمن تے تواڈے ویرے ادھر آمنا سامنا ہو لگا. ادھر مکے والے دا قافلہ بڑی فوج بیٹھی ہے, ادھر میرے پاک پیغمبر علیہ السلام دے 313 پروانے تے دیوانے بیٹھے نے. صحابہ نے جدوں نظر ماریاں کافراں دا اتنا بڑا لشکر ہے کہ انہاں کو سامان حرب و صرف بھی وافر تعداد دے اندر نے. ایک فطری نہیں بات ہے کہ انسان دے دل اندر پریشانی, انسان دے دل اندر کئی باہ میں جنم لیندے نے, کئی پریشانیاں آ جاندیاں نے. صحابہ دے دل جڑے نے پریشانی دے اندر مبتلا ہو جاندے نے کہ اللہ ذل جلال دے پاک پیغمبر علیہ السلام اپنے ساتھیاں سے جان نثارا ہو انہاں کافراں دے سامنے تیار فرما رہے ہیں. اچھا اللہ تے اے ہوئی وجہ کہ جدوں جگاں دے پیر علیہ السلام اپنے ساتھیاں نو تیار فرما رہے ہیں, آقا صفا دی تیاری فرما دے لے تے صحابی رسول نے میرے آقا علیہ السلام دے کول آئے اپنے دل دی بات اپنی زبان تے لے آندے تے آ کے عرض کردے نے محبوب سونے انج کرو نا ویندے تے پے کہ دشمن کنے زیادہ نے تے ساری مٹھی پر جماعت مسلماناں دی اللہ دے نبی جی کئی ساتھی مدینہ طیبہ رہ گئے کیونکہ باقاعدہ جنگ دی پلاننگ لا کے نہیں آئی. اگر انہوں پتا ہوندا تے او بھی اس جنگ دے اندر شریک ہوندے. آقا کیونکہ پوری پلاننگ کر کے نہیں سا آئے, ارادہ کچھ اور لے کے آئے سا کہ اللہ دے نبی جی کفار نال آمنا سامنا ہو گیا. اور دو ہی دے رستے بچتے تھے, یا تے اے سی کے کافراں نال ٹکر لئی جائے, انہاں نال مقابلہ کیتا جائے, انجام کار جو بھی ہوئے فتح ہوئے یا شکست ہوئے وہ بات کی بات ہے کہ یا ایسی کے مسلمان اتوں ہی واپس مدینہ طیبہ چلے جاندے. جے تے مسلمان اتوں واپس چلے جاندے خاموشی نال تے ایدے نال مسلماناں دی فوج دا بھرم ٹوٹن دا بھی خطرہ سی اور کافراں نوں شاہ مل جانی سی, انہاں نے ہور چڑھائی کر دیا جانا سی. حالات کا تقاضا یہ سی کہ انہاں کافراں نوں دندان شکن جواب دیتا جائے اور اپنی جانا دے نظرانے پیش کر دیتے جائے. محبوب سونے میرے دل دی خواہش تے تمنا اے وے اسی میدان جنگ تو ذرا ہٹ کے ذرا اچے کسے ٹیلے تے تواڈے واسطے ایک خیمہ بنا دینے, چھپر رکھ دینے, بنا دینے. اللہ دے پیارے پیغمبر جی اسی دشمن نال لڑائی کران گے تے تسی اس خیمے دے اندر بیٹھ کے اپنے پروانیاں دی کمان کر سکتے ہو. آقا سونے دو رستے ہمیشہ
ہی جنگ میں ایسا ہوتا محبوبہ دو رستے نے یا تے لڑتے اللہ سانو فتح عطا فرما دیں گے جے تے فتح مل گئی تے پھر تے ساڈے دل دی تمنا تے آرزو پوری ہو جائے گی تے سونے جے سانو خدا نخواستہ شکست بھی ہو گئی تے اسی انج کران گے کہ تواڈے خیمے دے باہر تیز رفتار سواریاں اسی کھڑیاں کر دیاں گے کوئی معاون تے محافظ بھی تواڈے قریب ہون گے اگر خدا نخواستہ مسلماناں نو شکست ہوندی ہے تے فوراً تسی انہاں سواریاں نو لے کے تے سونیا مدینہ طیبہ دا رخ کرنا اوتھے تشریف لے جانا اور جڑے باقی ماندہ صحابہ مدینہ طیبہ میں انہاں نو نال ملا کے اپنی فوج نو مضبوط کر کے تے پھر اللہ ذل جلال تانوں کو موقع عطا کر سکدے نے سونے ساڈی تے خیر ہے محبوب تیری عظمت تے آت نہ آقا تیرے جس تے اطہر تے آت نہ آنے پائے میرے پاس پیغمبر علیہ الصلوۃ والسلام نو مشورہ دیتا تے صحابہ نے نہ مشورہ پسند بھی کیتا ایج اونچے ٹیلے تے ذرا کھڑے ہو کے جڑے حاجی حج کر کے آئے نے سارے حاجیاں نو ہن اس پاسے جان دی ویسے اجازت نہیں میں اب سال جب مدینہ طیبہ اسی جا رہا تھا مکہ معظمہ تو کہ سانو جو کہ اپنی سواری مل گئی اسی بدر دیا قبراں بھی دیکھیا اوتھے انہاں پتھر رکھے نے ہن انہاں قبرستان بھی ایک ہی ساؤدا بنا دیتا میدان بدر جیڑا وہ کافی نیواں ریتلا علاقہ بھی ہے تے ایدے تو شمال مشرق دی طرف اچا سارا ایک ٹیلا ہے جتنے میرے آقا علیہ السلام دے صحابہ نے آپ علیہ السلام واسطے خیمہ لگا دیتا ہے ایک چھپر دیا پا دیتا ہے اللہ اللہ ہن اوتھے مسجد سعودی گورنمنٹ نے بڑی عالی شان مسجد بنا دیتی ہے بلکہ اوتھے دے رہن والے دوستاں نے دسیا کہ جتھے اس مسجد کا محراب ہے اوتھے میرے پیغمبر تشریف فرما جتنے اس مسجد کا محراب ہے اس جگہ سے چھپر بنایا گیا کیونکہ مسجد کافی ہوتے بڑی ہو گئی ہے اتنے میرے آقا علیہ السلام واسطے خیمہ یا چھپر لگا دیتا گیا تے بنا دیتا گیا تے اللہ جل جلال دے پاس پیغمبر اتوں بیٹھ کے تے میدان بدر کا معائنہ فرما رہے ہیں آمنے سامنے ادھر مسجد قریش تے ادھر سامنے میدان بدر نیواں تے مسجد دی جگہ ذرا اچھی ہے اچھی جگہ تے کھڑا بندہ نیوی جگہ تے نظر مار سکتا تے میرے پاس پیغمبر علیہ الصلوۃ والسلام اپنے صحابہ دی صفاں درست فرما رہے ہیں صفاں سیدھیاں کردیاں ایتھے یہ واقعہ پیش آیا کہ میرے پاس پیغمبر علیہ السلام دا ایک صحابی تے جانثار اینج صف دے اندر کھڑے نے تے باقی دی صف وچوں صحابی رسول ذرا اگے بڑے نے میرے پاس پیغمبر علیہ السلام دے ہاتھ مبارک دے اندر تیر آپ نے انج تیر دے جسم نہ لگا کے یعنی تھوڑی جی نوک لا کے نا میرے آقا فرماندے نے پیچھے صف دے وچ برابر ہو جا تے اے فوری طور تے ہی بولیا کہن لگا سونیا مینوں تکلیف پہنچی ہے جڑے تیر نال تساں مینوں صف وچ برابر کیتا اس وجہ تو مینوں تکلیف پہنچی ہے تے سونیا میں تے تواڈے کولوں بدلا لینا چاہنا وا میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اپنے بدن مبارک کو کپڑا ہٹایا تے صحابی رسول جیڑا اور جلدی نہ میرے پاس پیغمبر دے مبارک جسم نہ چمبڑ جاندا تے چمی جاندا ہے میرے پاس پیغمبر علیہ السلام فرماندے نے اور کیڑی شان نے تینوں اے کام کرن تے آمادہ کیتا عرض کردا سونیا آ جو کچھ سامنے نظر آون دیا پتہ ہی ہے نا تانوں ادھر 313 تے ادھر 1000 دی جماعت مقابلہ ہی کردا تے اللہ دے نبی جی
پتہ نہیں زندگی دے ساتھ دوبارہ لبنے نے کہ نہیں، کہ میرے دل میں خیال آیا میں نبی دے مبارک جسم نہ لگ جاواں، اللہ مینوں ایسے بہانے معاف فرما دیں گے۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا پروانہ اینج آقا صفا درست فرما کے تے آپ اس خیمے دے اندر تشریف لے جاندے نے۔ اللہ دے پاک پیغمبر دے لاگے جناب صدیق اکبر بھی نے رضی اللہ تعالی عنہ، اور میرے پاک پیغمبر انی عاجزی نال انی انکساری نالے روئی جاندے نے، نالے رب کولو دعاواں کری جاندے نے، نالے روئی جاندے نے، نالے دعاواں کری جاندے نے۔ اے عرشا والے ربا 313 کتھے تے 1000 کتھے، اللہ میں دن رات جنہ تے محنت کیتی ہے عرشا والیا میں انہاں نوں لے کے سامنے آ گیا وہاں تے مالکا سونیا جے اج زمین تے زندہ نہ رہ تے اللہ قیامت تک تیری توحید دا نکارا کوئی نہیں کھٹکائے گا، اے دنیا تے زندہ نہ رہ اللہ قیامت تک قوم آہد دیاں صداواں بلند کرے گا۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اینا بے ساختہ روندے نے پیا، اینا رب کولو دعاواں کردے نے پیا کہ میرے پاک پیغمبر دے مبارک جسم دی پیاری چادر جیڑی ہے او پیغمبر دے کندھیاں تو زمین تے ڈگ پیندی ہے۔ ابو بکر صدیق جلدی نہ اگے بڑھدے نے تے میرے پاک پیغمبر دے کندھے انور تے ہاتھ رکھدے نے، عرض کردے نے محبوب سونے بخش کرو جویں دی تساں دعا کیتی ہے، مینوں یقین ہے اللہ تانوں پریشان نہیں رہن دے گا۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دعا تو فارغ ہوئے نے، اللہ دا قرآن اعلان فرما رہا، اللہ فرماندے نے اذ تستغیثون ربکم، سبحان اللہ، اذ تستغیثون ربکم فاستجاب لکم انی ممدکم بألف من الملائکۃ مردفین۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فارغ ہوئے نا تے آپ فرماندے نے ابو بکر جی اللہ دے نبی جی فرمایا اللہ ذل جلال ضرور دعا قبول فرمائیں گے۔ تے میرے آقا بیٹھے نا اچانک میرے پیغمبر تے اونگ جئی آ جاندی، جویں نیند دا چونکا نہیں آندا اونگ جئی آ گئے تے میرے نبی دی اکھ کھلی تے آقا مسکرا بیندے، نبی دی اکھ کھلی تے میرے آقا مسکرا پیندے نے۔ آپ فرماندے نے ابو بکر مبارک ہوئے او ویکھ جبریل لشکر لا کے آ گیا ہے، جبریل لشکر لا کے آ گیا۔ اللہ ذل جلال نے 1000 فرشتے نال مسلمانوں دی مدد فرما دیتی ہے، سبحان اللہ۔ آؤ گے جبریل انہاں دی قیادت کردے آ رہے ہیں، اور پھر واقعہ تامین کفار آندے نے کہ سانو پتہ ہی نہیں سی لگدا کہ ساڈے سامنے کون ہے تے ساڈے سر تے تلوار کون مارن دیا۔ سیاسی آندے نے میں ایک کافر دے پیچھے دوڑیا نسیا تے میں انہوں قتل کرا جہنم رسید کرا، آندا میں یہ پیچھے دوڑیا انج میں تلوار چکی ہے اجے میری تلوار تھلے نہیں آئی تے وہ بھی تو لگ کے دور جا ڈگدی۔ اے رب دے فرشتے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے پروانے آوے تے صحابہ دے محمد تے مددگار بن کے آ رہے ہیں تے اللہ ذل جلال اپنے فرشتیاں نال اپنے پاک پیغمبر علیہ السلام دی مدد تے معاونت فرما رہے ہیں۔ اللہ اللہ پھر میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اللہ نے ایسی فتح عطا فرمائے، ایسی فتح عطا فرمائے، غزوہ
بدر 2 ہجری والا اللہ نے ایسی فتح عطا فرمائی ہے کہ کافراں دے بڑے بڑے لیڈر تے بڑے بڑے مکی سردار جڑے نے اللہ نے انہاں نو واصل جہنم فرما دیتا. جنگ ذرا مٹھی ہوئی نا اللہ نے مسلماناں نو فتح عظیم عطا فرما دیتی ہے. تے میرے پاک پیغمبر بھی سلام فرماتے نے او ہے وے کوئی ایسا بندہ جڑا جا کے پتہ کرے ابو جہل دا کی بنیا ہے. کوئی جا کے پتا کر کے مینو دسے کہ ابو جہل دا کی بنیا ہے. میرے پاس پیغمبر سلام دا پروانہ گیا جا کے ویکھیا تے ابو جہل جڑا لمیاں لمیاں چھاواں لیندا پیا بے ایمان شدید زخمی حالت دے اندر پیا. تے میرے پاس پیغمبر سلام دا پروانہ جلدی نہ اگے بڑھیا اے دے سینے تے بیٹھ کے تے اے دی توڑ لان لگ پیندا ہے. بڑا بے ایمان آکر خاصن ہے کہن لگا محمد دے اکاسی صلی اللہ علیہ وسلم تینوں نہیں پتا کدے سینے تے چڑھے اے چودھری ہے مکے دا تون ذرا تھلو کر کے لائی تاکہ تون ہے پئی ہوئی تے پتا لگے چودھری دی تون گئی ہے. بئیمان دی تون چو اجے سریا نہیں نکلیا بد بخت وچوں میرے آقا علیہ السلام دے پروانے نے تون لا لئی تے جا کے میرے پاس پیغمبر دے قدم تے رکھ دیتی ہے. سونیا رب نے تواڈے دشمن نو ذلیل تے رسوا کر دیتا. تے میرے پاس پیغمبر علیہ السلام فرماندے نے اے ابو جہل میری امت دے وچوں فرعون اللہ جل جلال نے اینو ذلیل تے رسوا کر کے رکھ دیتا. اے سن 2 ہجری غزوہ بدر پیش آیا تے پھر میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اجے عرصہ کیڑا بیتیا اجے وقت ہی کیڑا گزریا. اے ہوئی تے کمانڈر ان چیف دیاں خوبیاں ہویا کر دیا میں اے ہوئی تے کسے فوج دے سربراہ دیاں خوبیاں میں. اور میرا ایمان ہے کہ میرے مصطفیٰ جیسا کمانڈر ان چیف بھی کائنات میں کسی ماں نے جمیا ہی نہیں. میرے آقا دی شرم اجے 6 سال مر کے پورے ہوئے نے کہ اللہ جل جلال دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اللہ نے فتح مکہ اپنے فضل دے نال اے دیاں بشارتاں تے خوشخبریاں نصیب فرما دتیاں نے. میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم او حدیبیہ دا جڑا معاہدہ مکے والیاں نے کیتا ہے تے مکے والیاں نے اس معاہدے دے نتیجے دے اندر 2 قبیلے نے. ایک قبیلہ بنو بکر تے ایک بنو خزاع ہے. بنو بکر جڑے نے او تے مکے والیاں دے حلیف بن چکے نے تے بنو خزاع جڑے نے او میرے محمد دے حمایتی نے صلی اللہ علیہ وسلم آپ دے حلیف بن چکے نے. تے اس صلح حدیبیہ دے موقع تے جڑا معاہدہ ہویا او معاہدہ اے وے کہ 10 سال تک آپس میں جنگ نہیں کی جائے گی. تے پھر مکے والوں نے نا اس معاہدے کی آپ خلاف ورزی کی ہے. بنو خزاع تے زیادتی کی تے انہاں بندیاں نے معاونت کر کے انہاں نو نقصان پہنچایا. بنو خزاع دے بندیاں نو بھی قتل کر دیتا. تے اے نکل کے نہ اتوں تے میرے پاک پیغمبر علیہ السلام دے کول آئے آ کے دہائی دین لگے کہنے لگے اے محمد صلی اللہ علیہ وسلم. اب دیکھو نا مکے والیاں نے ساڈے تے ظلم تے زیادتیاں کیتیاں نے ساڈے بندیاں نو قتل کر دیتا ہے. ساڈے بچیاں تے ظلم تے زیادتیاں ہوئیاں نے تے تہاڈی مہربانی ہے اسی جو کہ تہاڈے حلیف تے ساڈی معاونت فرمائی جائے. میرے پاک پیغمبر نے اینو تے مطمئن کر کے بھیج دیتا ہے.
ہن ابو سفیان جیڑا نا ابو سفیان تے مکے دے دیگر چودھری جیڑے نے انہاں نے سمجھیا کہ کام خراب ہو گیا ہن یہ بھی تے ہو سکتا کہ محمد ساڈے تے حملہ آور ہو جا علیہ الصلوۃ والسلام ہن کوئی نہ کوئی ہور حربہ استعمال کرنا چاہیے ہن ابو سفیان نو مکے والیاں بھیجیا کہ جا مدینہ طیبہ تے جا کے محمد تے او دے ساتھیاں نال مل کے انہاں نو کیتے بھی معذرت کر لو کہ اگوں تجدید عہد انہاں نال کر کے آ جاؤ تجدید صلح کر کے آؤ ابو سفیان مکہ تو چلیا تے مدینہ طیبہ آ جاندا آ کے جناب ابو بکر صدیق نو ملدا کہن لگا ابو بکر چل میری سفارش کر اور اپنے نبی نو جا کے آکھو کہ ساڈے بندیاں کولوں جڑی زیادتی ہو گئی ہے ہونی نہیں سی چاہیے میں معذرت کرنے واسطے آیا ہاں لہذا عہد جیڑا صلح دا ہویا انہوں برقرار رکھنا چاہیے ابو بکر فرمان لگے میں نہیں تیرا سفارشی بن سکتا یہ تو فیصلہ وہی ہونا جو محمد کریم نے کرنا صلی اللہ علیہ وسلم اے جناب عمر کو گیا عمر میرے نال چل اپنے نبی نو جا کے سفارش کر دیو عمر فرمان لگے ابو سفیان کیویں دیا گلاں کرنا میرے بس ہوئے نا میرے بس میرے کو تیر تلوار نہ بھی ہوئے تے میرے کو بھاویں لکڑ دی ایک سوٹی ہوئے میں تے تواڈے کافراں نال لڑائی کراں تے تانوں جہنم رسید کراں میں نہیں سفارش کر سکتا ابو سفیان جدوں ہر پاسوں مایوس ہو گیا ابو سفیان اپنی بیٹی دا دروازہ کھٹکھٹایا اور بیٹی کون ہے سیدہ ام حبیبہ رضی اللہ تعالی عنہا بیٹی دا آ کے دروازہ کھٹکھٹایا بیٹی ابو سفیان دیے تے بیوی محمد مصطفیٰ دیے بیٹی دا دروازہ کھٹکھٹایا بیٹی نے دروازہ کھولیا تے باپ نو اندر بٹھا لیا اندر لگا لیا میرے پاس پیغمبر علیہ السلام دا بستر بچھے آئے ابو سفیان بستر تے بیٹھن لگا تے بیٹی نے باپ کو پھڑ کے باپ نو کھڑے کر دیتا تے باپ حیران پریشان ہو جاندا کہن لگا نی ام حبیبہ کی گل بیٹیاں تے ماپیاں دے آیا خوشی محسوس کر دیا میں بیٹی ہے تو میرے نیچے پہلے والا بستر بھی نکال لیا اور اس کملے نو پتہ ہی نہیں کہ محمد نے دلاں تے رنگ کیسا چاڑ دیتا صلی اللہ علیہ وسلم اپنے دل وچ سوچی پیا عجیب انہاں تے رنگ اس نبی نے چاڑ دیتا کہ بیٹی اپنے باپ کو بھی بیگانی نظر آ رہی ہے بھائی اپنے بھائی کی پرواہ نہیں کرتا سجن اپنے یاراں بیلیاں کی پرواہ نہیں کرتے ایسا رنگ چاڑ دیتا نہ کیوں نہ نبی کا رنگ ایڈا پکا ہوئے دنیا کا نظام ہے کوئی برتن کلی کرتا کوئی پالش کرتا پیا یہ پالش 4-6 مہینے بعد سال 2 سال بعد خراب ہو جاتی ہے کلی گر کلی کرنے واسطے آتا یہ کلی کیتے برتن جڑے نے سال 6 ماہ بعد انہوں کی کلی اتر جاتی ہے تے خراب ہو جاتی ہے اور مکے دے تاجدار نے جڑے دل کلی کر سکتے مکے دے تاجدار نے جڑے دلانوں روشنی نال منور کر دیتا کہ اس تاجدار نے دلانوں پالش کر دیتا ہے سبحان اللہ ایسا پالش کیتا ایسا مکے دا تاجدار ایسا رہبر ایسا رہنما ایسا حکیم ایسا طبیب کہ جن نے دلان دے سارے زنگ اتار دیتے ہیں اور بڑی پیاری ترجمانی مولانا کرتے ہیں فرماتے ہیں مکے چن چڑھیا جگ لو ہوئی مکے چن چڑھیا جگ لو ہوئی تے سونا کفر دی رات مٹان آیا
تلیا جاندیا رایا تے گلی باغ بہشت دکھان آیا ہوتے کھان بہرے ظلمات اندر ہوتے کھان بہرے ظلمات اندر ہاتھ پھاڑ سونا برنے لان آیا فرماتے نے مینو دیو مبارک آن لوگوں مینو دیو مبارک آن لوگوں تے میرے ستے لیٹ جگان آیا پتہ ہی نہیں لگا کہ محمد نے دلوں کے رنگ کیا تھا چاڑ دیتا ہے اور دلوں تو جنگار اتار کے انہاں تے قرآن کی پالش لگا دیتی ہے سنت مصطفیٰ کا رنگ انہاں تے چڑھ گیا باپ حیران ہی رہ جاتا ہے لگا نے ام حبیبہ میں تیرے گھر آیا تے پتہ ہی کتنے مکہ تے کتنے مدینہ انہاں کو 400 میل دا فاصلہ طے کر کے آیا تے ام حبیبہ گل کی ہے میرے نیچے بستر بھی نکال لے آئے اے میری بیٹی ہے میں اس بستر دے قابل نہیں کہ بسترا میرے قابل نہیں بیٹی نے جیڑا جواب دیتا سونے دے پانی نہ لکھن دے قابل آندی ہے ابا تو مشرک تے مشرک پلید ہوندا تو مشرک تے مشرک پلید ہوندا تے اے بستر پا کے نبی خود بھی پا کے تے نبی دا بستر بھی پا کے تے نبی دے پاس بستر تے کوئی پلید بندہ بیٹھ سکدا کوئی پلید بندہ نبی دے پاس بستر تے نہیں بیٹھ سکدا بیٹی نے بھی جیڑا جواب دیتا سونے دے پانی نہ لکھن والا آندی ہے تو اے باپ میرا میں واتی تیری اب باتیں آنا سن لے تو اے باپ میرا میں واتی تیری تے اس گل اندر کوئی شک نہیں اے بستر پاک رسول والا اٹھے بیٹھنے کا تیرا حق نہیں کرے لات منات دی تو پوجا کیوں من دا ذات بر حق نہیں تیرے جیانو نجس قرآن آکھے اس گل اندر ذرا شک نہیں ابو سفیان آیا کہ نقاب بھی واپس لوٹ گیا ہونا ایک دن میرے آقا تشریف لے آئے نے صلی اللہ علیہ وسلم آپ فرماتے نے ایسا میرا سامان سمون ذرا سیدھا پترا کر تو تیاری شیاری کا حضرت ابو بکر نے دیکھا ایسا تو تیاری کرن دئی ایسا خیر ہی ہے فرمان لگیا مینو تے آقا نے تیاری دا حکم فرمایا کہ مینو بھی نہیں پتا آقا تیاری کا دی کروا رہے ہیں سبحان اللہ پھر میرے آقا علیہ السلام ہن رب کو ایک دعا فرما رہے ہیں ارادہ کر لیا ربا زیادتی مکے والے نے کیتی ہے وعدہ شکنی انہوں نے کیتی ہے وعدے دا ایفا انہوں نے نہیں کیتا عرشاں والے ربا
ہن میں مکے تے حملہ آور ہونا چاہنا وا تے عرشاں والے ساڈیاں تیاریاں دی خبر جیڑی ہے اور مکے دے لوگاں تک نہیں پہنچنی چاہیے. مکے دے جاسوس جڑے نے اللہ انہاں تو ساڈیاں پروگراماں نوں محفوظ رکھے تے میرے پاک پیغمبر علیہ السلام دیاں دعاواں نوں اللہ نے شرط قبولیت دے نال ہم کے نال فرما دیتا. میرے پاک پیغمبر علیہ السلام تیاری فرما رہے نال صحابہ بھی تیاری کر رہے. اللہ کے پاک پیغمبر نے ارادہ کر لیا کہ مکے تے حملہ کرنا تے مکے والیاں نوں ایدا سبق سکھلانا کہ وعدہ خلافی کیویں کری دی. وعدہ خلافی تے مکے والیاں کیتی ہے. میرے پاک پیغمبر علیہ السلام 10 رمضان المبارک نو مدینہ طیبہ تو میرے آقا نکلے نے. 10 رمضان المبارک نو 10واں روزہ رکھ کے میرے آقا مدینہ طیبہ تو مکہ معظمہ کی طرف روانہ ہو گیا. جاندے جو پاتے علاقے دے اندر میرے پاک پیغمبر پہنچے نے کہ ابو حضرت عباس رضی اللہ تعالی عنہ اجے مسلمان نہیں ہوئے. میرے پاک پیغمبر علیہ السلام دے چچا جان مکے اپنے گھر والوں نال لے کے مدینہ طیبہ آ رہے ہیں. اللہ جلال نے قسمت جگائی تے میرے پیغمبر دا کلمہ پڑھیا تے نبی دے تابعدار بن جاندے نے. چچا عباس پیغمبر دا کلمہ پڑھ کے مسلمان ہو گیا اور وہ میرے پیغمبر علیہ السلام دے چچا جان کہ جس بارے میرے آقا فرمایا کر دے سر میں عباس نو بینا تے میرے میرے ابو دی یاد آ دے. میں عباس نو بینا وا تے مینوں میرے باپ عبداللہ یاد آ دے کہ میں ابو جان دے بعد عباس دے چہرے چو اپنے ابو دی شکل تلاش کرنا وا. بڑی میرے آقا نو خوشی ہوئی کہ میرے چچا عباس مسلمان ہو گیا. تھوڑا جا میرے آقا کے تشریف لا گیا کہ مقام ابوا سے میرے آقا پہنچ جاندے نے. اس مقام سے اللہ کے پاک پیغمبر علیہ السلام دا پھوپھی زاد بھائی عبداللہ ملیا. عبداللہ بن امیہ اے دا نام ہے. اے میرے پاک پیغمبر نو رستے چ ملیا. اے دے نال میرے پیغمبر دا چچا زاد بھائی ہے ابو سفیان او دا بھی نام ہے. اے دونوں ایک پھوپھی دا بیٹا تے ایک نبی دے چاچے دا بیٹا. یہ دونوں آ رہے ہیں تے میرے پیغمبر مکے جا رہے ہیں. ایسے مقام ابوا سے آ کے ملاقات ہوندیاں نے. جب آمنا سامنا ہویا تے میرے پاک پیغمبر نے اپنا چہرہ انہاں کو پھیر لیا. پیغمبر نے اپنا رخ بدل لیا کہ دونوں او بندے نے کہ جنہ مکے چ میرے پیغمبر نو دکھ دین دا کوئی موقع ہاتھوں نہیں جان دیتا. یہ دونوں ہی نبی دے پھوپھی ذات تے چچا ذات بولے کہ جنہ مکے دے اندر قدم قدم تے میرے پیغمبر نو ستایا. دشمنا مخالفا ہوراں دے بھی دکھ دیتے نہیں بھولدے پر اپنے دے دتے دکھ جڑے نے او بہتے بندے نو چوبدے نے. اپنے گھر دے بندے ہی پریشان کرن تے بہتی تکلیف ہوندی ہے. مخالفت کو تیسرا چوتھا بھی کرے اور بھی دل نو بارا نہیں کھاندی تے جے اپنے گھروں ہی کوئی مخالف ہوے تے او بہتی دل نو محسوس ہوندی ہے. تے حضرت ام سلمہ میرے پاک پیغمبر علیہ السلام دی زوجہ محترمہ فرماندیاں نے اللہ دے نبی دی تہاڈا پھوپھی ذات ہے تے تہاڈا چچا ذات ہے آئی گیا نے کہ سونیا انج نہ کرو انج نہ بے رخی کرو. میرے پاک پیغمبر علیہ السلام تشریف فرمانے تے انہاں دوواں دی ملاقات جناب علی المرتضیٰ نہ ہوئے. حضرت علی فرماندے نے انج کرو میں
تمہوں نبی نو نرم کرن دا راہ دسا. کہن لگے دسو. کہن لگا اللہ دے نبی دے سامنے چلے جاؤ تے جا کے اوہی گل کہو جیڑی جناب یوسف دے بھراواں نے آکھی سی. اللہ لقد آثرک اللہ علینا کنا لخاطئین. گل پیغمبر کے سامنے جا کے کرو تو مینو امید پیغمبر علیہ السلام دا دل نرم ہو جائے گا. اے میرے آقا دے سامنے گیا تے اے کوئی گل کر دے تاللہ لقد آثرک اللہ علینا. حضرت اسی گمراہ رہے ہیں, سارے کو غلطی ہوندی رہی ہے, سارے کو زیادتی ہوئی ہے تے اسی گناہگار تے سونے معاف فرما دیو. تے میرے آقا فوراً فرما دے لا تثریب علیکم اليوم, جاؤ میں محمد نے بھی تمہیں معاف کر دیتا ہے. صلی اللہ علیہ وسلم میرے آقا مکہ معظمہ کی طرف جا رہا ہے. 10,000 کا لشکر میرے پیغمبر دے نال. اوے اجے ویلا ہی کیڑا ہویا, اجے 8 سال ہی مر کے ہوئے نے. میرے پاس پیغمبر مکیوں نکل کے مدینے آئے نے تے رات کی تاریکی تے رات دے سناٹے دے اندر مکیوں نکلے نے. کوئی فوج نہیں, کوئی اسلحہ دے انبار نہیں, کوئی نبی دے نال بڑا لاؤ لشکر نہیں. میرے پاس پیغمبر رات کی تاریکی دے اندر تے یارو مددگار نکلے نے. اور اجے تھوڑا ہی عرصہ ہوا کہ آج میرے پیغمبر نال 10,000 کا رب نے لشکر بنا دیتا ہے. اجے مرد حرام دے علاقے میرے آقا پہنچے نے صلی اللہ علیہ وسلم. ادھر رات دے سناٹے دے اندر میرے پیغمبر نے پروگرام بنایا. آپ فرماندے نے صحابیوں 10-10 20-20 30 دیا ٹولیاں بن جاؤ تے سارے مکے دے اردا گرد اپنے خیمے لگا لو تاکہ جب رات پوے ادھی کو رات کا ٹائم ہوگے کہ اپنے اپنے خیمیاں دے باہر اگ بالنا شروع کر دیا جے. مقصد یہ تھی کہ مکے والوں کی نظر پوے تے روح تے دبدبا تے مسلمانوں کی فوج کی حیبت انہاں تے طاری ہو جائے. آپ کا سناٹا تے 4 چفیرے مکے دے پیغمبر دے صحابہ نے اپنے اپنے خیمیاں تو باہر اگ دے الاؤ روشن کیتے نے. ابو سفیان باہر نکلے نال ایک دا ساتھی ہو رہے تے آپس میں گلاں کرتے ہیں. کہنے لگے ہوئے ایڈا بڑا لشکر پتا نہیں کتوں اچانک آگے آئے. تے حضرت عباس چونکہ مسلمان ہو چکے سر میرے آقا علیہ السلام دے خچر تے تشریف فرمان نے تے اے بھی اینج اردا گرد راؤنڈ کرتے پھرتے نے. تے اندھیرے دے اندر ابو سفیان دی آواز انہاں نے پہچان لئی ہے تے اگے بڑھ کے کہنے لگے اوے ابو سفیان اے ہور نہیں ہو کوئی آیا, اے تے محمد دے فوجی آ گئے صلی اللہ علیہ وسلم. اچھا ہوں کی ہو سکتا ہے؟ کہنے لگا میرے پیچھے بہ جا تے چل میں تینوں نبی دی عدالت وچ لے. ہوں تے موقع ہی اجے بھی موقع ہی چل تینوں نبی کو لے چلا. ابو سفیان نو خچر کے پیچھے بٹھایا. وہ جہے خیمے چو گزرن نہ قریب تو گزرن صحابہ ویکھن کہ خچر حضور علیہ السلام دا اتنے کون ہے جی حضرت عباس حضور دے چچا بیٹھے نے پیچھے ابو سفیان بیٹھا. لنگ دے حضرت عمر دے خیمے دے کولوں دی گزر ہویا دیکھیا خچر نبی دا اتنے حضور دے چچا تشریف فرما لے اور پیچھے ابو سفیان بیٹھا تلوار پھڑی تے دوڑنا. بڑے جذباتی انسان. اور دشمن اسلام نو کتنے لا کے چلے یہ چھاٹے کی توڑ لاؤ دے ٹوٹے کرا میں. حضرت عباس جلدی نہ پیغمبر دی عدالت دے وچ لا گیا. میرے پاس پیغمبر نو عرض کرتے نے سونیا میں ابو سفیان نو امان دے دیتی ہے. میرے آقا فرماتے نے اچھا اینو لے جا
تے صبح میرے سامنے پیش کرنا. دل چڑھیا تے ابو سفیان نو نبی دی عدالت پیش کیتا جاندا تے میرے آقا فرماندے نے اوے ابو سفیان کنا کچھ لڑتا رہے گا ہوں دس کی پروگرام آندا اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمد رسول اللہ. کلمہ پڑھدا تے نبی دے یارات شامل ہو جاندا. حضرت عباس عرض کردے نے اللہ دے نبی یہ چودھری بندہ تے طبیعتاں وکھریاں وکھریاں ہوندیاں نے اینو ذرا کو اودا چھوٹا کو تھوڑا بہتا دے چھڈونا تاکہ بھی حوصلہ افزائی ہو جائے. میرے آقا فرماندے نے اچھا پھر اعلان کر دیا جے کہ جیڑا ابو سفیان دے گھر داخل ہو جائے اونوں کچھ نہیں کہاں گے. چودھری صاحب کا اعزاز ہے نا جیڑا مکے شہر اندر ابو سفیان دے گھر داخل ہو جائے اور کچھ نہیں کہاں گے. جیڑا بیت اللہ دے اندر داخل ہو جائے انہوں بھی کچھ نہیں کہاں گے. جیڑا اپنے گھر کا دروازہ بند کر لے انہوں بھی کچھ نہیں کہنا. جیڑا اگے لگ کے نس جائے انہوں بھی کچھ نہیں کہنا. تے کیا بند کرتے ہیں سونے تے پھر کہنا کنوں ہے بھائی کہنا کنوں ہے پھر آیا تھی کی لینا کہنا کنوں ہے. میرے پاس پیغمبر علیہ الصلوۃ والسلام نے جناب عباس کی ڈیوٹی لگا دیتی ہے ذرا اچے ٹیلے تینوں کھڑیا کر کے نا تے آپ بھی یہ کول ہی کھڑا ہونی تاکہ مسلمانوں کی فوج جب مکے ول جائے تو یہ اکھاں کھلن اینوں بھی پتہ لگے. ایندے اچے ٹیلے تے جناب عباس ابو سفیان نو لے کے کھڑے نے تے میرے پاس پیغمبر دے پروانے ہر قبیلے دا جھنڈا وکھرا ہر قبیلے دا وکھرا پرچم اے گزرتے جاندے نے تے ابو سفیان پوچھدا پیا اے کیڑا قبیلہ اے کیڑا قبیلہ اے کیڑا قبیلہ جا رہا تے اچانک ایک بڑا قبیلہ میرے پاس پیغمبر علیہ الصلوۃ والسلام اردا گرد پروانے تے دیوانے جڑے نے انہاں لوہے دی باڑی کر چھڑیے تلواراں اٹھائیاں نے زیرا پہنیاں نے تے میرے پاس پیغمبر علیہ السلام دے اردا گرد محاصرہ رکھیا پیغمبر دی حفاظت کرتے نے تے میرے پاس پیغمبر سونے تہاڈی عصمت تو صدقے جاواں میرے پاس پیغمبر آکڑ نہیں دکھائی تکبر نہیں فرما رہا فخر نہیں نبی کر رہا. صحابہ نے پیغمبر دی داڑھی مبارک جیڑی ہے او اون دے پلاؤں دے نال لگی ہے تے میرے آقا پڑھدے نے تے انا فتحنا لک فتحا مبینا لیغفر لک اللہ ما تقدم من ذنبک وما تأخر ویتم نعمته علیک وَيَهْدِيَكَ صِرَاطًا مُسْتَقِيمًا. میرے آقا قرآن دی تلاوت کرتے جا رہے تے جگہ دے پیر سلام گزرے ابو سفیان کہنے لگا عباس اے قوم قبیلہ جا رہے قوم جا رہے کہنے لگا ابو سفیان اے تے محمد کریم جا رہے تے ابو سفیان ہٹ کے آندا اے عباس تیرے بھتیجے دی بادشاہی دے کے آ کہنے تیرے بھتیجے دی بادشاہت دے کہا کہنے فرمایا ابو سفیان اجے بھی بھلیکھا لگائی اے بادشاہت نہیں اے نبوت بادشاہت نہیں اے نبوت. میرے آقا تشریف لے جا رہے ہیں اللہ دے پاک پیغمبر علیہ السلام دا ایک صحابی نہ ذرا جذباتی ہو گیا خون کئی گرم بھی ہوندے نے تے ٹھنڈیاں طبیعتاں بھی ہوندیاں نے اج پرچم اسلام صاحب دے نوباتا نے پڑھیا تے ابو سفیان نو ویکھ کے پتہ کی آندے نے الیوم یوم المنہما. آپ پترو اج نبڑ نہیں لینا تہاڈے نال تساں تھوڑا سا پایا ساڈے
نبی نو نبی دے صحابہ نو اج پتہ لگ جائے گا، اج گن گن کے بدلے لواں گے۔ میرے آقا جدو گزرے نا تے ابو سفیان کہن لگا محمد صلی اللہ علیہ وسلم یہ تیرے کہن نال انی گل کہہ گیا؟ فرمایا نہیں، اینو غلطی لگی ہے، کہنا چاہیے سی الیوم یوم المرحمہ، اج بدلے لین دا دن نہیں، اج تے معافیاں بنڈن دا دن ہے۔ میرے پاک پیغمبر مکہ معظمہ تے ایک فاتح دی حیثیت آئے، اللہ دے پاک پیغمبر صلاۃ و سلام انج کعبۃ اللہ تشریف لے آئے تے میرے آقا نے بتاں نو دیکھیا تے نالے چھڑی دا اشارہ کرتے جا رہے تے نال فرماندے نے جا الحق و زہق الباطل، ایک ایک نو لا کے پیغمبر دے صحابہ نے باہر کٹیا۔ آقا فرماندے نے حق آ گیا تے حق چھا گیا، حق آ گیا تے حق چھا گیا۔ اللہ نے باطل نو ذلیل رسوا کر کے رکھ دیتا، میرے آقا بیت اللہ نو بتاں تو پاک کیتا تے اج شہر کعبہ دے اندر تشریف لے آئے۔ بڑے بڑے مکے دے لیڈر، بڑے بڑے سردار تے چودھری نظر آ رہے ہیں، انہاں دے اندر اج او بھی میرے پیغمبر دے بیری تے دشمن نے۔ میرے پاک پیغمبر سلام فرماندے ہون گے او مکے والےو تساں کیڑا دکھ ہے جیڑا محمد نو نہیں پہنچایا؟ تساں میرے گل وچ کپڑے پا کے وٹ بھی چاڑے، تساں میرے راہ وچ کانٹے بھی بچائے، تساں میرے رستے وچ گڑے کھودے۔ مکے والےو تساں مینوں تے میرے پروانیاں نو ستایا تے پریشان کیتا، تساں میرے بلال نو تپ دیا ریتاں تے لٹایا تے بلال دیا لتاں نو رسیاں پا کے مکے دیا گلیاں دے اندر کسیٹیا۔ او مکے والےو تساں میری سمیہ دے جسم دے ٹکڑے کیتے، مکے والےو دھیاں دے دکھ ماپیاں کولوں نہیں بھولدے، تساں میری بیٹی زینب دے پیٹ وچ نیزے مارے۔ یہ ساریاں گلاں اج مینوں یاد موجود نے، ساریاں گلاں دل وچ نے۔ دھیاں دے دکھ ماپیاں کولوں بیٹیاں دے صدمے نہیں بھولدے۔ لوگ آندے نے جدی بیٹی دکھی ہوئے او دے لئی سارا جہان دکھی ہو جاندا۔ دھیاں دے دکھ جڑے نے ماپیاں نو دکھی بنا دیندے نے۔ دعا کریا کر کسے دی دھی نہ دکھی ہوئے تے میرے پاک پیغمبر فرماندے نے تساں میری بیٹی زینب دے پیٹ وچ نیزے مارے اور بھی مینوں یاد ہے تے مکے والےو اج اقتدار اللہ نے مینوں عطا فرمایا، اج میں چاواں تے مکے دی ایک نہ ایک بجا سکنا وا، پر اے مکے والےو مینوں والا دسو ہاں اج میرے کولوں کی توقع تے امید رکھ دے ہو؟ تے سارے جت زبان ہو کے آندے نے اخون کریم، اخون کریم وابنو کریم، آپ بھی بڑا نیک ہے، بھائی بڑا نیک ہے تے نیکاں دی اولاد ہے، اسی تیرے کولو چنگیاں توقعات رکھنے تے میرے آقا اوہی الفاظ دہراندے نے۔ آپ فرماندے نے جاؤ پھر میں اج تانوں انج معاف کیتا جویں جناب یوسف نے اپنے بھائیاں نو معاف کر دیتا ہے۔ آپ فرماندے نے لا تثریب علیکم اليوم اذهبوا فانتم الطلقاء، مکے والےو جاؤ میں تمہوں سارے اللہ کی رضا واسطے معاف کر دیتا۔ فرمانے قرآن دیو 17 رمضان مبارک نو میرے آقا علیہ السلام دے ہاتھ تے اللہ نے مکے نو فتح کر دیتا۔ اب 17 رمضان مبارک نو اللہ نے بدر دے اندر میرے پاک پیغمبر دے صحابہ نو عزت و عظمت عطا فرما کے فتح و نصرت دے ہم کنار فرمایا۔ اللہ کو دعا ہے اللہ منو تو قرآن و سنت نو سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے۔
صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين.